توجہ کرو دوستان محترم، حضرت جناب امام علی مقام حضرت امام حسین دا سر انور جناب نے زیدی نوکتے ہوئے، لیکن حضرت امام حسین چل دے جا رہے لیکن چپ نہیں نے، رب دے قرآن دی تلاوت پہ کر دینے، گلیاں وچوں گزرے تے رب دے قرآن دی تلاوت کر دیاں گزرے، بازاراں دے وچوں گزرے تے رب دے قرآن دی تلاوت کر دے گزرے۔ ایک عیسائی راہب نے حضرت امام حسین دے چہرے انور نو ویکھے آئے تے لب ہل دے پے نے، رب دے قرآن دی تلاوت دی آواز آ رہی ہے تے انہیں پوچھیا اے آنا لیا دس تے صحیح نہ تو کون ہے؟ تے کہن والا کہندا ہے، اس نے پوچھیا اے کتھوں دا تو قاری ہے تے دس کے قرآن پڑھایا۔ ہو سکتا ہے میں بیان کر کے بابا جی چلا جاواں گا، تسی سن کے جناب والا اپنے گھراں نوں چلے جاؤ گے، لیکن او سجنا ذرا خیال کر، حضرت امام حسین نے تینوں دے نیزے دی نوک تے وی قرآن نوں نہیں چھوڑے آئے۔ پوچھن والا کہندا ہے آنا لیا کتھوں دا تو قاری ہے تے دس کے قرآن پڑھایا، یا گود رسول چپلیائیں یا دودھ بطول پلایا۔ تے جناب والا سر انور وچ آواز آئیے، او پچھنا لیا میں کونا تے سن ذرا اکبر دا میں بابا ہاں تے نام میرا شبیر۔ پوچھنا لیا میں عام نہیں ہاں، میں رسول اللہ دا نواسا ہاں، لیکن توجہ کرے ہو دوستان محترم، حضرت امام علی مقام حضرت امام حسین دے کولو کسے نے سوال کیتا ہے اے حسین پردیسی ہو گئے آئے؟ حضرت امام حسین نے جواب دیتا ہے، کہندے نے او انشاءاللہ پردیسی کوئی نہ تھی وے تے وچ پردے سے ایک اللہ دیساں والیاں دے سو بیلی تے پردیسیاں دا بیلی اللہ۔ حضرت امام علی مقام دا سر انور جا رہے آئے، قصہ بڑا طویل ہے جناب والا، کتنیاں منزل آئیاں نے، کتنے راستے جناب والا راستے دے اندر آئے، کتنے بازار راستے دے اندر آئے نے۔ حضرت امام علی مقام حضرت امام حسین دا سر انور قصہ مختصر جناب یزید دے دربار تے پہنچے آئے۔ یزید نے جدو امام حسین دا سر انور ویکھے آئے، حضرت امام حسین دیاں لباں تے جناب چھڑی ماری ہے۔ نبی پاک سرکار دو عالم دے ایک صحابی بیٹھے ہوئے نے کہ یزید اپنی چھڑی پرے کر لے، اوہ حسین عام نہیں ہے، اے او حسین ہے جنہ لباتے نبی پاک سرکار دو عالم نے بوسہ دیتا ہے۔ میں اپنے آنکھاں نال ویکھے آئے، نبی پاک سرکار دو عالم انہ لباتے بوسے دے رہے سن، نبی پاک فرما رہے سن حسین منی و انا من الحسین۔ اوہ سجنا اج بابا جی نے کیا جناب والا نماز ٹائم تے ہونی چاہی دیئے، نماز تا ٹائم اگے پچھے نہیں ہونا چاہی دائے، لیکن کدے خیال کر کے سوچی وہ نماز کس بچائیے؟ نماز حسین نے بچائیے۔ تے کہنا اللہ کہندا ہے کہ جے کر ہستے رسول دے دو تیرے دی تے نہ آن کربلا قربان ہوندی، نہ اے مسجد دا وچ آزان ہوندی تے نہ ممبراں تے چڑھ قرآن پڑھیندا، تے اے سب صدقہ حسین دے صدقیاں دا، نہیں تا ہستی دی ہستی ویران ہوندی۔ اے حضرت امام حسین دی قربانی دا اثر ہے، لیکن میں کل سمیٹنا چلا جاواں، کل ختم کردہ چلا جاواں۔ حضرت امام زین العابدین جناب والا بابا جی
میدان کربلا تو بعد 40 سال زندہ رہے لیکن کسے نے بھی حضرت امام زین العابدین نو مسکراندہ نہیں ویکھے آئے ہنستا نہیں ویکھے آئے آپ دے بیٹے امام باقر نے پوچھا ہے ابا حضور میں جدو بھی ویکھدا واں تسی روندے نظر آندے ہو پانی دیندیاں تے تسی روندے ہو کھانا پیش کردیاں تے تسی روندے ہو اے بابا جدو خون ویکھ لیندے ہو تسی روندے ہو بابا جی دسو تے صحیح نا اساں نے کدے تانوں ہنسدا نہیں ویکھے آئے کدے مسکراندہ نہیں ویکھے آئے حضرت امام زین العابدین نے جواب دیتا ہوئے میرے بچیاں جو کچھ میدان کربلا دے اندر میں ویکھے آئے پانی سامنے آندا ہے تے علی اصغر دی پیاس سامنے آ جاندی ہے کھانا سامنے آندا ہے تے میں نو اپنا بابا حسین یاد آ جاندا ہے میں خون ویکھدا واں تے میرے بابے دا چہرہ میرے سامنے آ جاندا ہے